أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين ستارہ اکتوبر 2025 عیسوی سرور انبیاء خاتم المرسلین سید الاولین والآخرین جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بعثت تو پہلے عرب دا معاشرہ اعتقادی لحاظ نال، نظریاتی لحاظ نال، معاشرتی اعتبار نال، سماجی لحاظ نال اس قدر بگڑ چکا ہے اور کوئی مصلح اصلاح کنندہ نہیں۔ ہر قبیلے دے ذہن دے اندر جو بات ہوندی ہے اس نو قانون دا درجہ دیتا جاتا ہے۔ کوئی تہذیب نہیں، کوئی تمدن نہیں، کوئی دستور نہیں، کوئی آئین نہیں۔ اور پھر حضرت عیسیٰ علیہ السلام دے رفع آسمانی تو بعد، یعنی اللہ نے جدو انہوں نے اٹھا لیا آسمان تے، ایک عرصہ دراز یعنی تقریباً سمجھ لو کہ پوڑیاں 6 صدیاں دا دراز زمانہ گزر چکا ہے اور کوئی نبی درمیان وچ نہیں۔ 571 عیسوی دے اندر سرور انبیاء صلی اللہ علیہ وسلم دی پیدائش اور 610 عیسوی دے اندر آپ نے اعلان نبوت فرمایا۔ این سمجھ لو کہ 6 صدیاں گزر چکی ہیں، کوئی رہنمائی کرنے والا نہیں، کوئی حق دا رستہ دسن والا نہیں۔ عیسائی جو کہ ایک نبی دے پیروکار نے، وہ بھی تسلیس دے عقیدے دا شکار ہو چکے نے کہ خدا ایک نہیں 3 خدا نے۔ اور پھر عرب دے اندر بالخصوص مکہ مکرمہ اور اس دا گرد و نواح جو ہے، بزام خیش وہ اپنے آپ کو سمجھتے ہیں کہ اسی ابراہیمی دین تے ہاں، مگر بت پرستی ہے، خدا پرستی نہیں۔ اور بت پرستی دا اتنا رواج ہے کہ جو توحید دا مرکز ہے، یعنی بیت اللہ شریف، جس نو سرچشمہ ہدایت قرار دیتا گیا، ہدی للناس کیا گیا کہ لوگوں واسطے ہدایت دا مرجع ہے، اس کعبۃ اللہ دے نال کی ستم کیتا گیا ہے کہ جتوں توحید دے سومے اور چشمے پھٹنے سن، اتنے شرک دا اڈا بنا دیتا گیا ہے۔ اور 360 بت، ایک گن کے 360 کیوں رکھے گئے؟ اس دی وجہ کیا ہے؟ 400 کیوں نہیں رکھا گیا؟ 300 کیوں نہیں رکھا گیا؟ شمسی سال یعنی جو سورج دے مطابق چلتا ہے، شمسی سال دے دن ایک سال دے 365 دن ہوتے ہیں یا 360، اور ہر مہینے دا
ایک تعین ہے کہ ہر مہینے دے اینے دن نے. انہوں آدھے شمسی سال، سورج دے نال دا کیلنڈر چلتا ہے. اور انہاں وچوں کچھ مہینے نے جنہ دے دن 30 نے، کچھ نے جنہ دے 31 نے، پرماننٹ فکس طور پہ کہ 30 دن ستمبر کے، اپریل، جون، نومبر کے، فروری کے ہیں 28، باقی سب کے 1 اور 30، اور فروری جب لیپ کا آئے 28 میں 1 بڑھائے. یعنی جو کتیاں دا مہینہ ہے وہ ہر سال کتیاں دا ہے، جو تریاں دا ہے وہ ہر سال ہی تریاں دا ہے. اللہ تعالیٰ نے اسلام دے جو خوشی دے مقامات سن، رمضان دے مہینے دا حساب کتاب وہ شمسی سال نال نہیں جوڑیا بلکہ قمری سال نال جوڑیا ہے، تاکہ عید کدے سردیاں دی آئے، کدے گرمیاں دی، کدے رمضان دے روزے سردیاں دے، کدے گرمیاں دی. تو اہل عرب بالخصوص قریش نے سال دے یعنی شمسی سال دے 360 دنوں سامنے رکھ کے انہوں نے بت بھی اپنے جڑے رب بنائے سن بیت اللہ دے اندر وہ گنتی دے 360 رکھے نے کہ ہر روز ایک نویں رب دی پوجا پاٹ اور پرستش کرنی. یعنی ایک رب دی واری سال تو بعد آؤں. پھر عجیب بات یہ ہے کہ انہاں وچوں جو سب تو بڑا فل پاور رب ہے نا وہ دا نام ہے ہبل. کہندے نے کہ وہ 36 فٹ اونچا سی اور بیت اللہ دی چھت تے انہوں گڈیا گیا سی. پھر اس تو علاوہ انہاں دے بت نے لات ہے، منات ہے، عزا دیوی ہے، ربا دیوی ہے، پھر ذوالخلصہ ہے. اے انہوں نے سینئر رب نے. اللہ تعالیٰ فرما رہے ہیں افرأیتم اللات والعزی ومناة الثالثة الأخرى ألکم الذکر وله الأنثى تلک اذا قسمۃ ضیزی. اے جڑی لات منات ہے یہ تسا آپ ہی تقسیم کر لینے. انہوں دا عقیدہ سی یہ دیویاں نے اور خدا دیاں بیٹیاں نے. فرشتیاں دے بارے میں انہوں دا عقیدہ سی یہ اللہ دیاں بیٹیاں. تو اللہ تعالیٰ فرما رہے ہیں کہ جس چیز تو تسی خود نفرت دا اظہار کرتے ہو، جس طرح کہ سورہ نحل چاہے ایک دو اور مقام تے آیا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. انہاں وچوں جدوں کسے نو ایک خبر سنائی جاندی ہے، ایک خوشخبری دیتی جاندی ہے کہ تیرے وال بیٹی ہوئی ہے، ایک غم دی وجہ تو، صدمے دی وجہ تو ایدہ چہرہ بگڑ جاندہ ہے، یہ پریشان تے افسردہ ہو جاندہ ہے اور سمجھدہ ہے میں بڑا بدبخت ہوں، میرے گھر بیٹی کیوں پیدا ہوئی ہے. گویا کہ بیٹی دی پیدائش نو نحوست سمجھا جاندہ ہے. آج ساڑھے ایس اسلامی پاکستانی معاشرے دے اندر بھی یہ بیماری موجود ہے کہ بیٹی دوسری ہو پوے تو سارے کہن گے ایک بڑا ہورال ہوئی، تیسری بیٹی ہوئی ہور گلہ سنیاں، چوتھی بیٹی ہوئی. حالانکہ بیٹی اللہ دی رحمت ہے،
ਲੋਕ ਸਾਡੇ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਜੋ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਸਮਝਦੇ ਨੇ, ਉਹ ਬੇਟੀ ਦੀ ਪੈਦਾਇਸ਼ ਨੂੰ ਨਹੂਸਤ ਸਮਝਦੇ ਨੇ। ਔਰ ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋਵੇ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਫਿਰ ਮਿਠਾਈਆਂ ਤਕਸੀਮ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਫਿਰ ਮੁਬਾਰਕਬਾਦੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਮਗਰ ਕੁਰੈਸ਼ ਦਾ, ਅਹਿਲੇ ਅਰਬ ਦਾ ਇਹ ਅਕੀਦਾ ਹੈ ਕਿ ਅਗਰ ਬੇਟੀ ਪੈਦਾ ਹੋਈ ਹੈ, ਉਸ ਨੂੰ ਸਦਮਾ ਲਾਇਕ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਬਾਪ ਨੂੰ ਕਿ ਮੈਂ ਕਿੰਨਾ ਬਦਕਿਸਮਤ ਹਾਂ, ਮੇਰੇ ਘਰ ਧੀ ਜੰਮ ਪਈ ਹੈ, ਮੁੰਡਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ, ਲੇਕਿਨ ਇਹ ਤਕਸੀਮ ਮੇਰੇ ਰੱਬ ਦੀ ਹੈ। तो मैं बात ये समझाना चाहना कि अल्लाह ताला ये फरमा रहे ने कि ज़ालिमों, जिहड़ी शै तो तुसी खुद नफरत करते हो वो मेरे खाते क्यों पाते हो कि अल्लाह दियाँ बेटियाँ ने। अल्लाह अकबर। ईसाइयों ने क्या ईसा अल्लाह का बेटा है, यहूदियों ने क्या उज़ैर अल्लाह का बेटा है। मैं नहीं कह रहा, अल्लाह का कुरान कह रहा है वक़ालतिल यहूदु उज़ैरुन इब्नुल्लाह वक़ालतिन नसारल मसीहु इब्नुल्लाह। यहूदी कह रहे ने उज़ैर पैगंबर साडा जेड़ा है अल्लाह का बेटा है। ईसाई कह रहे ने नहीं जी नहीं, साडा पैगंबर ईसा जेड़ा है वो अल्लाह का बेटा है और मरियम उसकी वालदा जो है वो अल्लाह की बीवी है। अल्लाह ने फरमाया ओ मेरे महबूब पैगंबर ऐलान कर दो कुल हुवल्लाहु अहद। ओ जेड़ा अल्लाह है, ओ जेड़ा खालके कायनात है, ओ जेड़ा मालके कायनात है, ओ वल्लाह ओ जेड़ा अल्लाह है वो किन्ने ने अहद एक ही है। अल्लाहुस्समद वो बेनियाज़ है, उन किसी की परवाह नहीं। नबियां नूं दी परवाह है, वलियां नूं दी परवाह है, सालिहीन नूं दी परवाह है, शुहदा नूं दी परवाह है, सिद्दीकीन नूं दी परवाह है, बादशाह नूं दी परवाह है। मगर वो ऐसा बेनियाज़ अकेला है कि उन्होंने किसी की परवाह नहीं। लम यलिद उन्हें किसी नूं जणिया नहीं, वलम यूलद उन्होंने भी किसी नहीं जणिया, वलम यकुल लहू कुफुवन अहद। और एहो जा बेनियाज़ है, एहो जा अकेला ते अहद है कि ओदी हमसरी ओदी बराबरी करने वाला कोई नहीं। और मुसद्दस के अंदर ख्वाजा अल्ताफ सरहाली ने इसी बात की तर्जमानी की थी। फरमाते ने है एक ज़ात वाहिद इबादत के लायक, है एक ज़ात वाहिद इबादत के लायक, ज़ुबान और दिल की शहादत के लायक, उसी के है फरमा इताअत के लायक, उसी की है सरकार खिदमत के लायक। लगाओ तो लो उससे अपनी लगाओ, झुकाओ तो सर उसके आगे झुकाओ, उसी पर हमेशा भरोसा करो तुम, उसी के सदा इश्क का दम भरो तुम, उसी की तलब में मरो कर मरो तुम, उसी के गज़ब से डरो कर डरो तुम। मुबर्रा है शिरकत से उसकी खुदाई, मुबर्रा है शिरकत से उसकी खुदाई, नहीं उसके आगे किसी को बड़ाई।
اللہ فرماندے نے اچھا جیڑی شے نو تسی کم تر سمجھدے ہو نحوست تصور کردے ہو الکم الذکر والانثی کیا پھر تواڈے واسطے تے بیٹے نے تے اللہ دے کھاتے بیٹیاں بنا کے پا دیندے ہو کدے کہندے ہو اے عزا دیوی اللہ دی بیٹی ہے کدے کہندے ہو منات اللہ دی بیٹی ہے کدے کہندے ہو فرشتے اللہ دیاں بیٹیاں نے کدے مشرک عیسائی کہندے نے عیسیٰ علیہ السلام دی والدہ اللہ دی بیوی ہے اے کس قدر ظلم ہے کائنات دے اندر جننے بھی ظلم نے انہاں سارے نالوں ود کے عظیم تے بڑا ناقابل معافی جرم تے ظلم اگر ہے وے تے او شرک کرنا ہے اللہ اکبر ایک آدمی آ کے میرے آقا کو سوال کرتا ہے یا رسول اللہ ایو ذنب اکبر عند اللہ اللہ دے نزدیک سب تو بڑا گناہ کیا ہے زنا بھی جرم گناہ ظلم ہے قتل بھی ظلم ہے اسی طرح شراب پینا ظلم ہے جوا کھیلنا ظلم ہے چوری کرنا ظلم ہے سود کھانا ظلم ہے کائنات دے جننے ظلم نے انہاں وچوں سب تو بڑا ظلم کیا ہے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ سورہ لقمان ہے 21واں پارہ ایک نیک باپ صحیح العقیدہ باپ جن کو اپنے بیٹے دے عقیدے دا بڑا فکر ہے بڑی محبت شفقت نال اپنے بیٹے نو اپنے قریب بٹھایا ہے اور فرما رہے نے او بیٹا میں تینوں ایک وصیت کرن لگا دنیا دے اندر گناہ تے بے شمار نے لیکن شرک نالوں بڑا گناہ کوئی نہیں لا تشرک باللہ اللہ نال شرک نہ کری اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ان قتلتا او حرکتا تیرے ٹکڑے کر دیتے جان تینوں قتل کر دیتا جائے تینوں آگ میں جلایا جائے تینوں سوڑیاں تے چڑھایا جائے تینوں سخت و سخت ترین سزاواں دتیاں جان سب کچھ برداشت کر لیں پر رب سونے نال شرک نہ کری کیوں ان الشرک لظلم عظیم شرک نالوں بڑا ظلم کائنات دے اندر کوئی میں اس کی ایک مثال دے گا بندے کو بھول چک ہو جاتی نا وہ جرم سابن بھی ہو جاتے ہیں آمدن بھی ہو جاتے ہیں جان بوجھ کے بھی اور غلطی نال بھی انسان آندے نے بھولن ہارے کسے شوہر دی بیوی اگر اپنے خامن دی نافرمانی کرتی ہے کچھ نافرمانیاں قابل برداشت نے کہ کپڑے نہیں دھوتے استری نہیں کیتے وقت تے کھانا تیار نہیں کیتا ٹھیک ہے یعنی کوئی بھی خامن دی نافرمانی ہے تو خامن جو ہے اگر جو غصہ تے ضرور آئے گا کہ میری بات دے اتے اس عمل کیوں نہیں کیتا مگر یہ باتاں قابل برداشت نے اور اگر اپنے شوہر دی
عزت دے اندر، اس دی ناموس دے اندر، اس دی عفت اور عصمت دے اندر کسے دوسرے نو شریک بنائے گی، حصے دار بنائے گی، او دا حق کسے ہور نو دے گی، اپنے بستر تے کسے ہور نو دعوت دے گی برائی دی، تے خامن دے علم میں جدو یہ بات آئے گی وہ کہے گا کہ اے تیرا جرم ناقابل معافی ہے، تینوں معافی نہیں مل سکتی، کیونکہ میں سب کچھ برداشت کر سکنا مگر اپنی عزت کسے دے حوالے کرنا پسند نہیں کرنا۔ اللہ دا بھی ایک فیصلہ ہے کہ میں بخشنہار ہاں، میں غافر الذنب ہاں، میں قابل التوب ہاں، میں غفور الرحیم ہاں، میں ستار العیوب ہاں، میں بڑے بڑے گناہگاراں پاپیاں معافیاں دے دیاں گا، مگر ایک میرا اٹل فیصلہ ہے کہ مشرک نو معافی نہیں ملے گی جدوں تک وہ مرن تو پہلے شرک تو توبہ نہ کرے۔ یہ ناقابل معافی جرم ہے جدی اللہ دے ہاں معافی نہیں۔ تو اس بندے نے سوال کیتا ایو الذنب اکبر عند اللہ، اللہ دے رسول دسو اللہ دے نزدیک سب تو بڑا گناہ کیڑا ہے؟ تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان تدعو للہ وہو خلقک، تو اس رب دا شریک بنائے جن نے تینوں پیدا کیتا ہے۔ سب نو پیدا کرنے والا کون ہے؟ باقی کائنات دے اندر کوئی ایسی ہستی، کوئی نبی، کوئی ولی، کوئی جن، کوئی فرشتہ، کوئی صدیق، کوئی امام، کوئی نیک شخص، کوئی ایسا ثابت کر دیو جس نے اللہ تو علاوہ اللہ دے مقابلے میں کوئی شے بنائی ہوئے۔ سب کچھ اللہ نے بنایا۔ تو مکے دے لوگ جنہ نے بیت اللہ نو جو توحید دا مرکز ہے انہوں شرک دا اڈا بنایا ہوئے۔ پاکستان بھی ماشاءاللہ شرک دے بے شمار اڈے نے، اور لوگ یہ عقیدہ اور نظریہ لے کے جاندے نے کہ بزرگ بڑا پہنچیا ہے، کرنی والا ہے، اسی اگر اتھے جاواں گے نظر نیاز لے کے وہ ساڈے تے خوش ہوئے گا، ساڈی مشکل ٹال دے گا۔ بزرگ راضی ہو جان گے تے سانو بیٹا مل جائے گا، بزرگ راضی ہو جان گے اسی مقدمے چوں بری ہو جان گے، بزرگ راضی ہو جان گے ساڈیاں بیماریاں ختم ہو جان گیاں، بزرگ راضی ہو جان گے تے سانو بڑا نفع ہوئے گا اور نظر کرم ہوئے گی، ساڈے مال برکتاں ہون گیاں۔ اے عقیدہ لے کے جان مندے نہیں، وہ جی نہیں اسی تے قبر دی زیارت کر جانے، دعا کرن جانے ہیں۔ پیو دی قبر تے کیوں نہیں جانا؟ وہ تیرا بزرگ نہیں، تیری ماں تیری بزرگ نہیں، انہاں دی قبر تے کدے تینوں جانا نصیب نہیں ہویا۔ کئی میل دا سفر کر کے بزرگاں دی قبر تے حاضری دیتی جا رہی ہے، اور منتا منوتیاں نظراں نیازاں چڑھائے جا رہے ہیں، دودھ لے کے جا رہے ہیں، کوئی نقد پیسے لے کے جا رہا ہے، کوئی دیگ پکوا کے جا رہا ہے، اور اتنے نائیاں دا کاروبار جڑے نا پکوان سنٹر، انہیں جناب ہر قسم دیا دیگاں پکا کے رکھے ریڈی میڈ، جڑے ویلے آؤ لو جی دیگ حاضر ہے، اور باقاعدہ طور تے بینک کھلے نے دربار دے نام تے، اگر کوئی نقدی دی صورت دے اندر بزرگاں دے نام دی نظر نیاز دے طور تے کوئی رقم جمع کروانا چاہے تے بینک دے اندر 1 لاکھ 2 لاکھ 10 لاکھ جنہ بھی پیسہ جمع کرانا چاہے وہ کروا سکتا ہے۔ بھئی کیوں یہ سب کچھ ہوتا ہے؟ پھر کہیں دن ایسی شرک نہیں کرتے۔ اے ہی تے بیماری ہے کہ طوطا پنجرے دے اندر بند ہے اور پھر بھی کہہ رہا ہے میاں مٹھو پھائی جنہ پھسی، میاں مٹھو پھائی جنہ پھسی، انہوں یہ نہیں پتا پھائی کیڑی۔ اے پنجرہ جو ہے قید ہے، اس دے اندر مقید ہو کے بھی وہ نعرہ ہوئے لگا رہا ہے کہ پھائی جنہ پھسی، پھسیا ہویا بھی۔ یہ شرک کر کے بھی تسلیم نہیں کرتے کہ اسی مشرک ہاں، اسی شرک کر رہے ہیں، اور یہ بہت بڑا ظلم ہے۔
اللہ دا حق اسی وہی مخلوق نو دے رہے ہیں. جنہ کو جا کے اسی مرادہ طلب کرنے ہیں وہ تو مر چکے نے، موت دا شکار ہو چکے نے، مٹی دے تھلے دفن نے، وہ کسے بات دا جواب نہیں دے سکتے. اور آؤ ذرا سورہ آراف 9واں پارہ ہے، میں اپنے کو گل نہیں کرتا. اللہ کا قرآن کی کہہ رہے ہیں، یہ کہتے نہیں جی نہیں یہ ہے تو بتاں دے حق اتری ہیں. کی کہتے ہیں بتاں دے حق وچ تے تسی ایویں ادھر لاندے ہو. یہ ولیاں تے بزرگاں دے بارے وچ نہیں آئیاں، یہ تے بتاں دے بارے چ آئیاں نے. تے جے میں اللہ دے قرآن تو ثابت کراں کہ یہ ایتاں بتاں دے بارے نہیں، یہ بزرگاں دے بارے نے، اللہ دے نیک بندیاں دے بارے نے، تے پھر تسلیم کرنا پائے گا نا. اللہ دا قرآن کہہ رہا ہے، سورہ آراف ہے 9واں پارہ ہے، کدے پڑھیا کرو. اللہ تہاڈی قسمت وچ کرے، اللہ تمہیں قرآن دا ذوق و شوق عطا فرمائے، پھر تمہیں سمجھ آئے گی. تہاڈی بصیرت دا نور دگنا ہو جائے گا. تہاڈے عقیدے دیاں میلاں کچیڑاں نجاستاں کثافتاں گندگیاں دور ہو جان گیاں اور عقیدہ توحید چمک اٹھے گا انشاءاللہ. اللہ کی فرما رہے ہیں ان الذین تدعون من دون اللہ، بے شک او لوکی جنہاں تسی اللہ تو سوا پکار دیو. میں ترجمہ غلط کراں، جو سزا چور دی اس تو زیادہ سزا میری. ان الذین بے شک او لوگ تدعون من دون اللہ جنہاں تسی سدے ہو سور دے ہو پکارا کر دے ہو فریاداں کر دے ہو فلانیاں مینوں بوڑی میری مدد کری میرے نال مدد دی ضرورت ہے لہذا بزرگا میں بڑی مشکل دے اندر مبتلا ہاں میریاں مشکلاں آسان کر دیو. ان الذین تدعون من دون اللہ بے شک وہ لوگ جنہوں تسی اللہ تو سوا پکار دیو وہ کوئی نبی ہے کوئی فرشتہ ہے کوئی جن ہے کوئی بزرگ ہے کوئی بڑا پہنچ والا ہے. اللہ فرماندے نے مینوں چھڈ کے جنہوں تسی اللہ تو سوا پکار دیو عباد امثالکم او تے تواڈے ورگے بندے نے. لو ترجمہ بدل کے بخاؤ. ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین. فادعوہم چلو انہوں پکار کے ویکھو مشکل آ گئی ہے مصیبت دا زمانہ آ گیا ہے بیماری آ گئی ہے مقدمے دے اندر گرفتار ہو گئے ہو یا کوئی بھی پریشانی لاحق ہو گئی ہے فادعوہم اللہ فرماتا ہے انہاں کے فریاد کر کے ویکھ لو انہاں کے دعاواں کرو انہاں دا ترلا مار کے ویکھو انہاں کے ہاڑے پا کے ویکھو انہاں نو پکار کے ویکھو فلیستجیبوا لکم چاہیے وے تہاڈی گل دا جواب دین ان کنتم صادقین. جے تسی اپنے عقیدے دے اندر سچے ہو اپنے دعوے دے اندر سچے ہو اپنے مسلک دے اندر سچے ہو نہیں جی بزرگ بڑی پاور آ رہا ہے بڑی طاقت آ رہا ہے یہ کر سکتا ہے وہ کر سکتا ہے اے جناب سارے ساڈے کام ہی بزرگاں سدھے کیتے نے جدوں بھی کوئی اوکھا ویلا ہے یہ ساڈے کام آئے نے. اللہ فرماتا فادعوہم چلو انہاں
पुकार के वेखो, इन्ना के तरला मार के वेखो, इन्ना के मिन्नत समाजत करके वेखो। फलियस्तजीबू लकुम, और चाहिए तुहाडी गल दा जवाब देन, तुहानू तसल्ली देन। फिक्र ना कर और मेरे पुजारिया, और मेरे मनन वालिया, मेरे अकीदत मंदा, और मेरे मुरीदा, तेनू गम करन दी जरूरत नहीं, मैं तेरी मुश्किल टाल दियांगा। इन कुंतुम सादिकीन, जे तुसी अपने अकीदे विच सच्चे हो। अगली आयत, अलहुम अर्जुलुन यमशूना बिहा, मुद्दतां होइयां ने इसे मज़ार के अंदर बुजुर्ग लेटिया होया है, इनू कदे इथों निकल के बाहर भी जाना चाहिए। दूसरी बस्ती औस शहर, कदे तेरे घर चल के आवे, कदे अपने रिश्तेदारों को चल के जाए, कदे अपने उड़मा कुड़मा को चल के जाए, कदे अपने खानदान के लोगों को मिलने वास्ते इस मज़ार चो निकले। अल्लाह फरमाते ने अलहुम अर्जुलुन यमशूना बिहा, क्या इन्हां दे पैर हैं के चल के विखा दे। अम लहुम ऐदिन यब्तशूना बिहा, अच्छा तुसी नजर न्याज लेके जाते हो ते मलंग ते चेले ते बजावर जेड़े उत्थे बैठे हुए ने रसीव कर रहे ने, हर शे वसूल कर रहे ने। भला इन्हां बुजुर्गां नूं आखो, इन्हां दे जे हथ हैं ते तुहाडे कोलों नजर न्याज पकड़ के विखा दे। मैं नहीं कह रहा, अल्लाह दा कुरान कह रहा, वारा खाए या ना खाए, ठीक है ना। जे कुरान वारे च नहीं ना ते अल्लाह नूं तुसी वारे विच नहीं। जेड़ा कुरान दी एक आयत एक लफ्ज दा मुनकिर है, वो सारे कुरान दा मुनकिर है। फिर उन्होंने मोमिन सदान दी और अपने आप नूं मुसलमान कहलान दी कोई जरूरत नहीं। तो समात फरमाओ, अलहुम अर्जुलुन यमशूना बिहा, अम लहुम ऐदिन यब्तशूना बिहा, अम लहुम आयुनुन युबसिरूना बिहा, अम लहुम आज़ानुन यस्मऊना बिहा। अल्लाह फरमाते ने, अच्छा इन्हां दे पैर हैं, इधर चल के विखाण, हाथ हैं चले फड़ के विखा देन, इन्हां दियां अखां हैं किसी शय वेख के विखा देन। वो वेंदे ने, आखे नहीं जी वेंदे, ये आंदे ने वेंदे ने, वेंदे ने हर थां ते वेंदे ने। कित्थे वेंदे ने, किहड़ी शै वेंदे ने, कदों वेंदे ने, किन्ना को वेंदे ने, कदों तक वेंदे ने, सब झूठ है। अम लहुम आयुनुन युबसिरूना बिहा, अम लहुम आज़ानुन यस्मऊना बिहा, क्या इन्हां दे कन हैं कि गल सुन सकते ने, हाथ हैं ते फड़ नहीं सकते, पैर हैं ते चल नहीं सकते, अखां हैं ते वेख नहीं सकते, इन्हां दे कन हैं ते सुन नहीं सकते। जरा ऐत दा अगे बड़ा मजा आ रहा है। अल्लाह एक चैलेंज देता है, फरमाया कुलिदुमू शुरकाअकुम सुम्मा कीदून फला तुनज़िरून। ऐ मेरे पैगंबर एक गल ते नाल करो, ये आंदे ने ओ जी नहीं क्यों सब कुछ करते ने, तुसी मनते ही नहीं, तुसी तो होए मुनकर, बुजुर्गों का इनकार करने वाले हो। इसे वास्ते तो असीं तुहानूं कहने आ तुसी भाबी हो। अल्लाह अकबर। बुजुर्ग सुनते ने, बुजुर्ग वेंदे ने, साढ़े हालात तो वाकिफ ने, ये चल भी सकते ने, ये बोल भी सकते ने, ये फड़ भी सकते ने। अच्छा तो फिर मेरे पैगंबर इन्हों एक चैलेंज कर दियो,
چیلنج بڑا بڑا ہے. چیلنج کیا ہے؟ وَلِدُوا شُرَكَاءَكُمْ، انہوں کہہ دیو جاؤ اور سارے اپنے کرنی والے پہنچیاں سرکاراں جن نے توڑے حاجت روا نے، مشکل کشا نے، ڈبیاں تارنے والے نے، تو نفع پہنچان والے نے، تو تیاں تے پتر دین والے، تو مقدمیاں جو چھڑان والے، توڑیاں مشکلہ آسان کرن والے نے. انہاں سارے نو سد لو، نکے بھی دے بڑے بھی، تھوڑی پاور دے زیادہ پاور دے، پہنچیاں سرکاراں موتیاں والیاں جنیاں ہیں، انہاں میرے خلاف کٹھیاں کر لاؤ. میں کلا ہاں، اللہ دی ذات تے توکل اور بھروسہ کرنے والا، اللہ دی توحید دا علم بردار ہاں. انہاں سارے میرے مقابلے اپنے کرنی والے سارے بزرگ کٹھے کر لو. پھر کی کرنا؟ ثم کیدونی، پھر میرے خلاف جڑی تدبیر کرنی ہے، جڑی پلاننگ کرنی ہے، جڑا نقصان پہنچانا ہے، جو کرنا ہے، میں پنجابی دا ترجمہ کرنا ثم کیدونی، پھر جڑی میری لت پننی نے پٹ لے. ہن سمجھ آئی ترجمے دی؟ ثم کیدونی، جاؤ قرآن کٹ کے دیکھو، ترجمہ پڑھو، پھر میرے ساتھ جو یہ تدبیر کرنا چاہیں کر کے دکھا دیں. وَلَا تُنظِرُونَ، مینوں ٹھل بھی نہ دے. جاؤ جاؤ جاؤ، جو ساڈا بگاڑ لینا ہے بگاڑ لو. ایک ہی کر سکتے ہیں بزرگ. بزرگوں برتر اللہ دی ذات ہے. ظالمہ تو اپنی قیمتی متاع توحید نو برباد کر دیتا، اپنے عقیدے دی اصلاح نہ کیتی. اللہ دی شان دے اندر، اس دے مقام دے اندر، اس دی صفات دے اندر او دی مخلوق نو شامل کر کے تو اپنی جان تے بڑا بڑا ظلم کیتا ہے، اور اے ناقابل معافی جرم ہے. عالی مقام مومن اپنی خودی مٹانا، عالی مقام مومن اپنی خودی مٹانا. در در تے کرنا سجدے، ہر جات سر جھکانا. اور مدنی تیرا پیغمبر، اور تو سب تو نیک نامی، عرشی ہو یا کہ فرشی، تیری کرن غلامی. سجدہ کرن ملائک، حوراں برن سلامی. بعد از خدا دے تو ہے اے مرتبہ بلانا. عالی مقام مومن اپنی خودی مٹانا. در در کرنا سجدے، ہر جات سر جھکانا. سجدے تیرے کدی سن ایک بار گادی زینت، او در در دے سجدے، ہر خاک را دی زینت. کچھ تازیے دی زینت، اور کچھ خانگاہ دی زینت. کچھ تازیے دی زینت، اور کچھ خانگاہ دی زینت. سجدے تیرے تو خالی ایک رب دا آستانہ. سجدہ رواج ہوندا اللہ دے ماں سوانو، اصحاب سجدہ کر دے محبوب
محبوب کبریانو برتر نبی ولی تو سرتاج انبیانو چھڈ غیر دا تو سجدہ چھڈ غیر دا تو سجدہ اے فعل مشرکان عالی مقام مومن اپنی خودی مٹانا شاہ رگ تو ہے جو نیڑے اس رب نو چاہ وسارے تینوں اینا پینڈا کر کے ملتان اجمیر لاہور پشاور جان دی کی ضرورت ہے اللہ کہندا ہے اور میں تیرے کول یا اللہ تو تے سارے وڈیاں نالوں بھی وڈا ہے اللہ تو تے بادشاہاں دا بھی بادشاہ ہے اللہ تو احکام الحاکمین ہے تینوں ملنا تے بڑا مشکل ہوئے گا ایتھے دنیا دے حکمراناں نال ملاقات کرنی ہوئے بڑیاں سفارشاں پانیاں پیندیاں نے اور پھر اپروچ تو بغیر ملیا نہیں جاندا اللہ تو تے سارے نالوں زیادہ وڈا ہے تینوں مل نہ ہوئے تے کیویں ملیا جائے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ جدوں میرے بندے اے میرے محبوب تیرے کولوں میرا پتہ پوچھن اساں رب نو ملنا ہے اللہ نو ملن دا طریقہ کی ہے ایڈریس کی ہے کیڑے ٹھکانے تے ملے گا کیویں ملے گا تے تساں کی کہنا ہے اے میرے محبوب اے کہنا ہے میرے بارے جے پوچھن انی میرے بارے پوچھن تے کہہ دیو فإنی قریب میں بالکل قریب ہاں اللہ کنہ کو قریب ہے کنہ کو کرایہ جیب وچ پا کے ٹریے اللہ کنی مسافت طے کرنی پے گی کنہ پینڈا کر کے تیرے تک آنا ہوئے گا اللہ فرماتے نے اجیب دعوت الداعی اذا دعان جدوں بھی مینوں کوئی پکارے گھر وچ پکارے دکان تے پکارے دفتر وچ پکارے کارخانے وچ پکارے فیکٹری وچ پکارے سفر وچ پکارے حضر وچ پکارے ہنیرے وچ پکارے روشنیاں تے اجالیاں وچ پکارے مینوں جس مقام تے صبح یا شام یا دوپہر نو دن نو یا رات نو کسے گھڑی بھی پکارے مصیبت دے اندر پکارے بیماری دے اندر پکارے پریشانی دے اندر پکارے میں دیر نہیں لاؤں گا اجیبو میں اس ویلے جواب دیاں گا لبیک یا عبدی او میرے بندے کی کہنا ہے میں حاضر ہوں اللہ اکبر ایڈا بڑا حی القیوم رب وہ جیوندا جاگدا جنوں نہ نیند نہ موت ہمیشہ زندہ رہے گا انہوں چھڑ کے مویاں نو پکارنا یہ کیڑی عقل مندی ہے نا سراسر بے وقوفی اور ود کے جہالت ہے شاہ رگ تو ہے جو نیڑے اس رب نو چاو سارے انت غیر دا سوالی انت غیر نو پکارے شاہ دولے ولی نو او صد مار بائیں لارے کوڈی دے مل لٹائے توحید دا خزانہ اللہ اکبر شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ اپنی کتاب تفہیمات دے اندر لکھ دینے کہ اجمیر دے پجاری تے لاتو عزہ دے پجاری ان وچ کوئی فرق نہیں ہے برابر نے وہ بھی مشرک تے اے بھی مشرک اللہ اکبر وہ بھی بوتا دی پوجا کر دے
یہ بھی بتوں کی پوجا کرتے ہیں. بت سونے کا ہوے، بت چاندی کا ہوے، بت لوہے کا ہوے، بت پتھر کا ہوے، بت مٹی کا ہوے، بت لکڑ کا ہوے، کوئی بھی بت ہے. بت دی تعریف کیا ہے؟ مجالس الابرار والا لکھدا ہے کہ اللہ جو فرماتے ہیں انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. یہ انصاب کیا ہے؟ ہوا کل ما نصب عبد من دون اللہ من شجر او حجر او قبر او دون ذالک، یعنی قبر ہوئے جی پوجا پاٹ ہو رہی ہے، یا وہ کوئی درخت ہے یا کوئی اور چیز ہے، یہ نام ہے انصاب، جس تو اللہ کہہ رہے ہیں فَاجْتَنِبُوهُ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. بچ کے رہو ان گندگیاں تو. رجس من عمل الشیطان، اے شیطان دے گندے کم نے جس نے انہاں دے عقیدے خراب کر دیتے. مکے دا ایک بڑا لینڈ لارڈ چودھری ہے جس کا نام ہے چودھری ولید بن مغیرہ. بڑا سرمایہ دار ہے، 12 بیٹے نے، دولت بے شمار ہے، لونڈیاں غلام کمائی کر کے رات کو چودھری دے کول وہ ساری جنی بھی ہوندی نا کمائی کیتی وہ لیا کے پیش کرتے ہیں. تو جدو بندے کو دولت آ جائے وہ دا دماغ خراب ہو جاتا ہے، وہ پھر متکبر بن جاتا ہے، وہ مغرور بن جاتا ہے، پھر حق تو دور ہو جاتا ہے، غریباں تو نفرت کرتا ہے. اے چودھری ولید بن مغیرہ انہیں جڑا اپنا بت بنایا سی نا پوجن واسطے، جی پوجا پاٹ اور پرستش کرتا سی، وہ دے کے ترلے مارنے، فریاداں کرنیاں، اے میرا کام کری تو اے کری. انہوں نے عقیدہ بھی یہی ہے، قرآن بیان کر رہے ہیں، وہ خود کہتے ہیں مشرک ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا. اللہ دے منکر نہیں، وہ کہتے ہیں اے بھی اللہ دے پیارے نے، انہاں دے ذریعے ساڈی اللہ جلدی سن لیندا ہے، ساڈی ان آگے انہاں دی تو درگاہ ہے. کیوں جی اے عقیدہ اج بھی ہے کہ نہیں؟ اے بزرگ جڑے نے یہ سانو اللہ دے قریب کر دیندے نے، ساڈی سندا نہیں، انہاں دی موڑدا نہیں. اے عقیدہ ہے نا، ساڈی سندا نہیں، اسی گناہگار ہاں، یہ بڑے اللہ دے پیارے نے، اللہ دے چہیتے نے، انہاں دی اللہ موڑدا نہیں. لہذا اسی اس واسطے انہاں دی بندگی کرنے ہاں، انہاں نوں سلامیاں دینے ہاں، سجدہ ریزیاں کرنے ہاں، انہاں دے نام دیاں نظراں نیازاں دینے ہاں. یہ راضی ہو جان گے تے وہ راضی ہو جائے گا، اسی انہاں دے قریب ہوواں گے، یہ سب اللہ دے قریب کر دین گے. ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا، یہ سانو اللہ دے قریب کر دیندے نے، تاں اسی حاضریاں دینے ہاں، مزاراں تے جا کے انہاں دی اسی پوجا پاٹ کرنے ہاں، فریاداں کرنے ہاں، ترلے مارنے ہاں، انہاں دے ذریعے ساڈی جلدی سنی جاندی ہے. کیوں جی کو فرق ہے عقیدے دے اندر؟ اللہ اکبر کبیرہ. تو بھائی اسی طرح یہ چودھری ولید بن مغیرہ جو ہے ایک دن اپنے رب دی پوجا کر رہے ہیں، اور وہ رب سونے کا بنایا ہوا ہے. اور یہ بھی عجیب بات ہے ان عربیاں دی کہ اہل عرب جدو گھر تو سفر واسطے روانہ ہوتے تے اپنے چھوٹا جہا پت نال لے لیندے، راہ وچ کوئی پریشانی آئی اینو رکھ کے یہ کہ ترلا مار لاں گا، یہ پوجا کر لاں گا. ایک عرب جو ہے وہ گھروں جان لگا، وہ دی ماں نے کیا پتر ٹھہر جا، میں تینوں نہ ایک رب بنا دینی ہاں، 100 بندے نال سفر وعدہ گھاٹا ہو جاتا ہے، تینوں کتے لوڑ پہ جائے تے یہ کہ ترلا مار لی تیری مشکل ٹل جائے گی. انہیں کی کیتا کھجوراں اور زیتون ایہو جی چیزاں بنا کے نا بڑا لذیذ یا مزیدار رب بنایا، وہ گن کے نا آکرا جیا وہ بت بنا کے آدھی لے پترا جتھے تینوں لوڑ پوے گی نا اوتھے استعمال کر لی. ہویا یہ کہ
कई दिन सफ़र करद्या ज़्यादा राह खत्म हो गया, यानी खाण पीन का जो समान सी वो मुक गया। ये हुण परेशान हो गया, करीब कोई शहर नहीं, करीब कोई बस्ती नहीं, कितों मैं चीज़ खरीद भी नहीं सकता, हुण मैं की करा। आखिर अपने रब दे अगे तरला मारिया कि मैं भुखा मरन दिया, मैनू पानी भी चाहिए, मैनू रोटी भी चाहिए, तो मैं तेन इस वास्ते तो घरों लैके आया सा भी औखे वेले मेरे काम आवे। हुण मेरे ते बड़ा औखा वेला आया है, मेरी मदद कर। मगर ओ गुम सुम बुकमुन उमयुन फहुम ला यरजिउ, तरला बड़ा मारिया, मिन्नतां कीतियां, हुण फाका गालिब आ गया, भुख ने बड़ा तंग किया, मरन के करीब हो गया। तो दिल च ख्याल आया इसे रब की एक बांह ना खा के वेखा, ऐ ख्याल आया। पर डरद्या उन्हें एक बालू तोड़िया, जो रब नूं चखिया ना तो बड़ा स्वाद आया। उन्हें आखे तो बड़ा मज़ेदार है। वो फिर नाल डरे, नाल खाए भी मेरे नाल कोई वाधा घाटा ना हो जाए, मैं तो रब की बांह ही ला छड़ी है, इनू टुंडा कर छड़िया। लेकिन भुख उतर गई, स्वाद भी बड़ा आया, तो होया भी कख ना। अगे गया चलद्या आंदा भुख फिर लगी है, अगे कितने कुछ नहीं सो आख्या, दूजी बांह भी ना खा। उन्हें दूसरा बाजू भी मरोड़िया, वो भी खा गया। इवें सफ़र जारी रहा, फिर एक लत्त खा गया, फिर दूसरी लत्त खा गया, फिर वह सिर ला के खा गया, फिर वह धड़ रह गया, वो भी रगड़ गया। आखन लगा होया तो कख नहीं, मालूम होंदा है ये इन्ने जोगा नहीं, मैं तो सारा रब ही हजम कर गया, तो मेरा इन्हें कख नहीं बिगाड़िया। यानी ए उन्हां दे अकीदे सर कितना कमज़ोर अकीदा है कि जिस रब की हिफाजत आप कर दे। बनु सलमा, अल्लाह अकबर, इन्हां दा सारा खानदान मुसलमान हो गया। ये बाबा जिहड़ा सी ना अपने अकीदे ते डटिया। ये बाबे बड़े जिद्दी होंदे ने, ये अपनी गल दे उत्ते बड़ा पहरा देंदे ने। ओए आहो तू हुण नवां जम पिया, साडे एवें धुप्पे ही दौड़े आ गए ने, सानू तू बेवकूफ समझना। वो साडे वड्डे सारे आमक ते पागल सन, तेरे को नवां इलम आ गया। वो अपना अकीदा नहीं छड्डदे। इस तरह ये बनु सलमा खानदान का वडेरा बंदा, ये अपने अकीदे ते बड़ा कायम है, इन्हें अपना रब संभाल के रखा है, उसकी पूजा पाठ करता है। तो एक दिन ना चंद नौजवानों शरारत सूझी भी किसी तरीके बाबा जिहड़ा हदायत आ जाए, इनू अकल अल्लाह अकल च दे। की कीता, उहदा रब चुरा लिया। रब चुरा के उन्होंने जाके ना जिथे कचरा रूड़ी गंदमंद पिया सी, गिलाजत पई सी, उत्थे जाके सुट दिता। बाबा सवेरे रब लभदा फिरे, बड़ा परेशान। किसी पूछा की होए, उस आख्या मेरा रब गुम हो गया, वो लभ नहीं रहा। बड़ी तलाश की है, तलाश करदा करदा अरूड़ी ते जा फिरिया, उत्थे उन्होंने गिलाजत लगी, मुँह परने डिगा। आखा लगा मैं सदके जा, मैं कुर्बान जा, मेरे होंदियां तेरे नाल ये सलूक किन्ने कीता है। उन्होंने जनाब लिया के धोता, पूज पाँज के साफ करके उन्होंने फिर कुर्सी ते रख के पूजया। दूसरे दिन मुंडिया ने फिर चोरी कर लिया, उन्हें एवं ही जग किया। 3 दिन बाबा एवं जलील होंदा रहा। चौथे दिन बाबे नूं अकल आई भी जो अपना आप नहीं संभाल सकता, ये अपनी हिफाजत करने ते कादिर नहीं, इन्हें मेरा की स्वार्थ है। आखिरकार कलमा पढ़ के तौहीद ते आ गया और अल्लाह ने उसनूं हिदायत दा खजाना अता फरमाया। इस तरह वलीद बिन मुगीरा एक दिन अपने रब की पूजा कर रहा है और प्रस्तिश के दौरान अचानक जिहड़ा उहदा रब है ना सोने का, वो बोलने लग पिया। ये बड़ा हैरान हो रहा है, मैं तो अज तक नहीं वेख्या किसी का रब बोलता हो। क्यों ये तुसी किसी बजुर्ग नूं कबर दे विच बोलदे वेख्या? बोलो, बड़ा ही कोई करनी वाला होवे, पहुँच वाला होवे, बोलता वेख्या जी? नहीं। ये हैरान हो गया
وہ کی آندا بول کے محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ سچا نبی نہیں، اے گل انہیں کہی، اور یہ تصدیق نہ کرو محمد سچا رسول نہیں۔ انہیں جدو دی گل سنی آلا دوالا سجے کھبے آنڈی گوانڈی بلا لے، اوے آج میرے رب نے میں کمال گلاں کیتیاں نے، کی آکھیا سو، اوے آؤ میں تہاڈے بھی سنانا۔ پھر رب نو آکھن لگا رب جی اوہی گل سناؤ۔ وہ پھر بولیا، انہیں کیا محمد صلی اللہ علیہ وسلم سچا رسول نہیں، وہ دی تصدیق نہ کرو، انہوں نہ منو۔ جس وقت انہیں گل کہی وہ سارے لوگ بڑے خوش ہوئے، کہنے لگا محمد نو بھی بلاؤ صلی اللہ علیہ وسلم، وہ بھی ذرا سن لگے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بھی دعوت دیتی گئی، آؤ جی ویکھو چودھری ولید بن مغیرہ کا رب گلاں کرن دیا ہے۔ جس وقت آپ تشریف لائے انہیں پھر آکھیا رب جی ذرا وہ گل کرو نا، ہن بت کی بولیا، اور لوگو کان کھول کے سن لو محمد اللہ دا سچا رسول، اور جو آپ دی نبوت اور رسالت دا انکار کرے گا وہ جہنم میں جائے گا۔ یہ تے ہکا بکا ہو گیا، کل کی گلاں کردا سی، اے رب میرا پرسوں کی گل کر رہا سی، آج یہ کی کہہ رہا ہے۔ اللہ دے رسول بھی سن کے بڑا خوش ہوئے، مشرک سارے سر سٹ گئے، سنے چودھری ولید بن مغیرہ دے سارے ہکے بکے، سارے پریشان، اے کی بنے ہیں۔ اللہ اکبر، حضور اپنے گھر تشریف لے آ رہے ہیں، رستے دے اندر ایک گھوڑا سوار لے آ، اس دے ہاتھ دے اندر خنجر ہے اور اس کو تازہ خون لگا ہے۔ آپ نو بڑے ادب نال گھوڑے تو اتر کے انہیں سلام آکھیا، اور اللہ دے رسول نے سلام دا جواب دیتا تے پوچھیا تو کون شخص ہے؟ اس آکھیا جی میں فلاں قبیلے دا جن ہاں، میرا علاقہ فلانا ہے، میں کتے گیا ہویا سا کام، میں اپنے گھر آیا، میرے گھر دے سارے افراد بیٹھ کے رو رہے سن، میں پوچھیا تو انہوں کی صدمہ ہویا ہے؟ کہنے لگے چودھری ولید بن مغیرہ دا جڑا رب ہے انہیں ساڑھے نبی دی تکذیب کی تھی اور بڑے غلط الفاظ بولے نے، سانو بڑا صدمہ ہویا ہے۔ وہ سمجھ گیا اے فلاں جن ہے جنہی ساری کاروائی۔ یا رسول اللہ میں گھر دل تسلی دیتی کہ میں اونی دیر تک ہن سکون نال نہیں بہنا جنی دیر تک اس بت وچ حاضر ہون والے اس بے ایمان اور مشرک جن نو قتل نہیں کراں گا، اونی دیر تک میں سکون نہیں لواں گا۔ یا رسول اللہ جدو تسی تشریف لے گئے ہو ادو تسا وہ دی گفتگو سنی، تسا اپنی نبوت اور رسالت دی تصدیق بھی سنی، وہ میں بول رہا سا، میں پہلا انہوں قتل کیتا ہے، پھر آ کے اس بت وچ حاضر ہو کے تہاڈی نبوت دی، تہاڈی رسالت دی اور اللہ دی توحید دی گواہی دیتی ہے۔ آپ نے فرمایا شاباش تو بہت اچھا کام کیا۔ تو اینے جنات جڑے کہ ان آڈیاں تے کام کرتے ہیں، تسی کہو گے کہ ثبوت بھائی عزا دیوی جو ہے اے مکے اور طائف دے درمیان اے دا مندر سی، اے دا استھان سی، اے دا سمجھ لو اے اڈا سی شرک دا بہت بڑی، اوتے چوکھڈی بڑی سی اور پوجا پاٹ ہوتی سی، جانور نظر دے چڑھائے جاتے سن، کئی قبائل آ کے ہوتے سجدہ کرتے سن، فریادہ کرتے سن عزا دیوی۔ تو جس وقت اے طائف دے لوگ یعنی وفد آیا نا طائف والیاں دا، اور انہاں آ کے حضور دی خدمت کلمہ پڑھیا، دائرہ اسلامی داخل ہو گئے، آپ نے وفد نو رخصت کردیا ہویا فرمایا تسا جاندیاں پہلا کام اے کرنا ہے کہ عزا دیوی دا جڑا مندر ہے انہوں گرانا ہے۔ توبہ توبہ یا رسول اللہ، اے کام ساڑھے کولوں نہیں جی ہونا، ہے بڑا اوکھا کام جے، ساڑھے نال گھوڑے پچھوں کی بنے گا؟ عزا دیوی بڑی طاقت ہے۔ بھائی نواں نواں اسلام ہے نا، اجے ایمان اندر راسخ نہیں ہویا،
یا رسول اللہ اساں نے یہ کام کرنا، تسی انج کرو، اپنے بندے کرو۔ فرمایا ٹھیک ہے، میں تواڈے نال اپنے چند بندے بھیجنا، وہ عزا دیوی دا مندر گرا دین گے۔ یا رسول اللہ ایک ساڈی گل مان لو، ساڈے نال نہ کر لو، اسی پہنچ جاواں گے نا، بعد ہی تسی کر دیا۔ اینا ڈردا مشرک، اللہ اکبر۔ فرمایا ٹھیک ہے تسی جاؤ۔ آپ نے حضرت مغیرہ بن شعبہ اور حضرت خالد بن ولید نو بھیجیا کہ جا کے عزا دیوی دا مندر گرا دیو۔ تو جس وقت یہ پہنچے، حضرت مغیرہ بن شعبہ نے پہلی ضرب لگائی نا، جس وقت قدرتی انہوں دا پیر تلکیا اور وہ پیچھے گر گئے۔ چار چفیرے لوگ کٹھے سن، عورتاں مرد، انہوں نے کہا بھی عزا لے گئی، عزا لے گئی، یہ سرے چڑھ گئی۔ حضرت خالد بن ولید نو غصہ چڑھیا، انہاں پھڑی گئی تھی، انہاں کہا عزا دی ایسی تیسی، میں ان لگانا نظر، انہاں جناب ادو چھڑیا جدو مندر گرا دیتا، اور وہ وچوں ایک عورت بال بکھرے ہوئے نے، وہ دوڑی، آپ نے اس نو قتل کیتا۔ یہ واقعہ حضور نو آ کے سنایا تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ جڑی عورت نکلی سی اصل عزا وہ سی، وہ جننی سی، وہ لوکاں دے عقیدے خراب کر رہے۔ اس بات جننے بھی مقامات نے شرک دے اڈے، اے جنات اور خبیث جنات جڑے نے لوگاں دا عقیدہ صحیح غلط کرن واسطے، عقیدے بگاڑن واسطے انہاں دے نال کئی چیزاں یہو جیاں حرکتاں کردے نے، اور مشرک لوگ سمجھدے نے اے بزرگ نے انج کیتا ہے، فلانی قبر تو جناب کوئی گھوڑے تے سوار گزرے، کوئی سکوٹر تے بہ کے گزرے، کوئی کار تے بہ کے گزرے، اے بزرگ جن ہے اے انہوں کنڈ پرنے سکتا ہے۔ میں کیا ہوئے بزرگ تے کام شیطانہ لے کرے، رائیاں نو تنگ کرنا، رائیاں نو پریشان کرنا، کسی نے سکوٹر تو گرا دیتا، کسی نے سائیکل تو گرا دیتا، کسی نے گھوڑے تو گراتا، بندے دے پترانہ کامے نہ کوئی نہیں۔ اللہ اکبر۔ تو دوستو یہ سب غلط عقائد نے۔ تو مکے والیاں نے 360 بت گن کے کعبۃ اللہ وچ رکھے، اور یہ سلسلہ چلتا رہا نسل در نسل۔ اور بت پرستی کس طرح عرب دے اندر آئی کہ یہ بانی جو ہے بت پرستی دا وہ عمر بن لہی ہے۔ یہ شام گیا، انہیں ویکھیا ہوتے لوگ بتاں دی پوجا کرتے ہیں، پوچھیا تسی کیوں انہیں دی پوجا پاٹ کرتے ہو؟ وہ جی ساڑیاں مشکلیں ٹال دیتے ہیں، ساڑے کام آسان کر دیتے ہیں، سانو نفع دیتے ہیں، ساڑا اے کام سوار دیتے، ساڑا اے کام کرتے ہیں۔ انہیں اتھو ایک بت خریدیا اور لیا کے کعبۃ اللہ دے اندر رکھیا۔ اللہ کے رسول نے فرمایا ایک پہلا ملعون شخص ہے جس نے اہل عرب دے اندر شرک دی بنیاد رکھی ہے، بت پرستی نو رواج دیتا ہے، اور میں اس نو جہنم دے اندر بیکھیا ہے۔ اے دے پیٹ وچوں انتڑیاں باہر نکلیاں ہوئیاں نے، اور اے جہنم دے اندر انتڑیاں گسیٹدا ہویا چل رہے۔ اے دیکھو انجام بت پرستی دا بانی، بت پرستی نو رواج دینے والا۔ تو بھائی ساڑھے ملک دے اندر بھی بالکل اوہ جیاں بارگاہاں، آستانے اور مزار بڑے نے، استھان بڑے نے، جتھے لوگ اپنی حاجات لے کے، اپنی پریشانیاں لے کے جاندے نے اور نظرہ نیازہ پیش کرتے ہیں۔ یہ بہت بڑا جرم ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث مبارکہ سنو، من ماتا وہو یشرک باللہ دخل النار۔ اور ایک الفاظ میں من ماتا ویجعل للہ ندا دخل النار۔
جو اس عقیدے تے مر گیا کہ اللہ تو سوا ہوراں پکاردا ہے، اللہ تو سوا غیراں کے فریاداں کردا ہے، فرمایا اگر اس سے گندے عقیدے دے اتے ماتا، اگر انہوں موت آ گئی، دخل النار، وہ جہنم میں داخل ہوئے گا۔ وَمَن مَّاتَ وَهُوَ لَا يُشْرِكُ بِاللَّهِ دخل الجنہ، اور جو اس عقیدے تے مریا وہ دی موت آئی کہ وہ اللہ تو سوا کسے دی پرستش نہیں کردا، اللہ تو سوا کسے کے فریاد نہیں کردا، فرمایا دخل الجنہ، وہ جنت دے اندر داخل ہوئے۔ اللہ کے رسول مقبول صلی اللہ علیہ وسلم نے اس سے چیز واسطے دکھ اٹھائے نے، پریشانیاں برداشت کیتیاں نے، آپ نو ستایا گیا ہے، آپ تے سنگ باری کیتی گئی، تالیاں بجائیاں گئیاں، کئی غلط نام رکھے گئے اللہ دی توحید دی خاطر، مگر آپ نے اپنے مشن نو پوری سرگرمی نال چلایا ہے، اور بالآخر وہ وقت آیا 8 ہجری دے اندر اللہ نے مکے تے غلبہ عطا فرمایا اور مکہ فتح ہو گیا۔ اللہ تعالیٰ ساڑھے عقیدے درست فرمائے، اللہ سانو قرآن دا ذوق و شوق عطا کرے، اللہ شرک دی لعنت کو سان محفوظ رکھے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔